الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز شعراء کرام اور سامعین محفل نوں السلام علیکم۔ استاد شعراء کرام بیٹھے نیں، اس واسطے مختصر حاضری۔ توں پھلاں دا بوٹا، میں مٹی ہوندم۔ توں پھلاں دا بوٹا، میں مٹی ہوندم، تیری جڑ میرے ہاں اچ ہوندی۔ توں پھلاں دا بوٹا، عاقب بھائی، توں پھلاں دا بوٹا، میں مٹی ہوندم، تیری جڑ میرے ہاں اچ ہوندی۔ تینوں دل اچوں خون چسائی رکھدم، سوہنی مہک پھلاں اچ ہوندی۔ اور تیری خوشبو تے میرے مخلص پن دی تعریف جہاں اچ ہوندی۔ کدی جان علی شیر نہ دھپ تے سڑدی، جے میری جند تیری چھاں اچ ہوندی۔ میرا ظلمی انگ انگ مونجھ کر کے جی وٹ کے آہنا ایں اڈ ونج۔ میرا ظلمی انگ انگ مونجھ کر کے جی وٹ کے آہنا ایں اڈ ونج۔ میریاں اکھیں توں نور نگاہ کھوہ کے اکھیں پٹ کے آہنا ایں اڈ ونج۔ اج جال علی شیر بے وسیاں دے میتھے سٹ کے آہنا ایں اڈ ونج۔ کیڈا توں بے درد شکاری ایں، پر کٹ کے آہنا ایں۔ قبلہ، میں دھواں سڑ گئی حسرت دا، اوہدے شہر اچ کھنڈ کے مکنا اے۔ میں دھواں سڑ گئی حسرت دا، اوہدے شہر اچ کھنڈ کے مکنا اے۔ جتھوں نہیں ملیا انصاف، اسے دربار اچ کھنڈ کے مکنا اے۔ اور علی شیر وفا دا انت او ویسی، جو تلوار اچ کھنڈ کے مکنا اے۔ ہر اکھ نوں یار روا ویساں، انج پیار اچ کھنڈ کے مکنا اے۔ اور قبلہ، بھائی ہوری نظم پڑھدے پئے ہن، تاں میں صرف دوہڑے سناونے، پر مینوں وی اک دکھی داستان یاد آ گئی اے۔ چھوٹا جیہا بچہ اے، بچپن، کوئی 11، 12 سالاں دا، ماں باپ فوت ہو گئے۔ اوہدی داستان تہانوں سناونی، ذرا غور کرنا۔ بہار، ایہہ اس بچے دی داستان اے۔ آہدا، بہار آئی نہ اجن اساتھے، جو جھولے آون خزاں دے لگ پئے۔ بہار آئی نہ اجن اساتھے، جو جھولے آون خزاں دے لگ پئے۔ وسدے ولدے اساڈے گھر وچ ماتم ہوون دکھاں دے لگ پئے۔ اور قبلہ، رہے نہیں جگ تے کھڈاون آلے، کھڈاونے لے کے کون دیوے؟ کدوں او آون پھلاں جیہے چہرے من بھاونے لے کے کون دیوے؟ اساں تاں جھولے جھلاونے ہن، جو اڈ کے پینگھاں وی کہیں نہ دتیاں۔ اجن تاں کوٹھے بناونے ہن، ٹھپ کے پیراں تے اٹ تے مٹیاں۔ جدن جو رس کے منیونا ہا، منہ وی مڑ مڑ چمیونا ہا۔ اجن تاں پیر اچ مدھیونا ہا، بہشت مڑ سانوں ڈھیونا ہا۔ اور رس گئی ساتھوں اساڈی جنت، تے سر توں بختاں دے سائے کھوہ گئے۔ انج غریبی چا گھیرا گھتیا، جو ساتھوں اپنے پرائے ہو گئے۔ جیہڑے دولت دے ہن پجاری، کدن غریباں دے نیڑے لگدن۔ سارے سنگی تے سکے سوہرے ہو کے ساتھوں پریڑے لگدن۔ اور ڈھے جو پیا اے، لتاڑی رکھدا اے۔ رب نواز ہاشمی صاحب، ڈھے جو پیا اے، لتاڑی رکھدا اے، ظلم اساتے ملک کریندا۔ وسدی دنیا چ اجڑیاں نوں نہیں کوئی وی آ کے سہارا دیندا۔ اساڈی مخلوق بے بسی توں ناجائز فائدے اٹھیندی پئی اے۔ ہائے او جگ تے اساڈی قسمت سانوں کتنا رولیندی پئی اے۔ ڈھے جو پیا اے، لتاڑی رکھدا اے، ظلم اساتے ملک کریندا۔ وسدی دنیا چ اجڑیاں نوں نہیں کوئی وی آ کے سہارا دیندا۔ اور ساڈی مخلوق بے بسی توں ناجائز فائدے اٹھیندی پئی اے۔ ہائے او جگ تے اساڈی قسمت سانوں کتنا رولیندی پئی اے۔ اور یاد کر کر کے وچھڑیاں نوں کھوہ فراقاں دے جوندے پئے آں، گلہ کسے تے کدائیں نہیں کیتا، اپنی قسمت نوں روندے پئے آں۔ اور شکر علی شعر ادا کریندا ہے۔ بار بارے بھاویں چوائسوں، او دیسی خوشیاں ہے دل منیندا، سانوں اوکھے دے ڈنگ وکھائسوں۔ بندہ بخت اچ بے انصاف نہ ہووے، ڈنگ آخر ہرنے ہوندن۔ سودے بھیڑی نیت دے بے ایمانا، بھلا کے تائیں کرنے ہوندن۔ اور رنگ دودھ اچ پایاں پانی دے، علی شیر نترنے ہوندن۔ کجھ بھرنے آپ انسان بھریندا ہے، کجھ بالاں بھرنے ہوندن۔ والسلام۔